ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اج اک قرآن خوانی وی کروائی اے تے اج جیہڑا پرمننٹ اسی شفٹنگ اے نا، سمجھو کہ اج ساڈی ہو گئی اے۔ اور ماشاءاللہ جی دیگ وغیرہ وی بنائی، مدثر دے بچے وی آئے سی تے پڑھائی وغیرہ ہوئی۔ ماشاءاللہ اج بہت اچھا دن جیہڑا نا گزریا وا۔ تے نویں گھر دے وچ ماشاءاللہ جی نویں گفٹ وی آنے شروع ہو گئے۔ تے ہور وی ماشاءاللہ اک چیز گفٹ آئی اے تے اوہدا ہجے مینوں نام نہیں آندا ہیگا، نہ مینوں چلانے آندا وا۔ تے ایہہ اے کہ دوسرا میرے بچے لے کے۔ لو جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، مومن اور واہ، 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 کیا! ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، جیہڑا ساڈے گھر دا پہلا گفٹ اے نا، اوہ اسی وچھا لیا وا۔ تے گفٹ جیہڑا نا، سانوں بیڈ ہے نہیں گا، پہلے گفٹ آ گیا۔ ہاں، بھئی بیڈ ہے نہیں ساڈے کول تے بیڈ شیٹ گفٹ سانوں جی پہلے ہی آ گیا تے اوہ منجیاں اسی وچھا تیاں تے ایہناں اتے۔ عمران لکھ لے۔ جی۔ 0310 6535 456، 03106535456، عمران، ٹھیک ہو گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں جی سٹارٹ۔ تے اج ماشاءاللہ جی اسی گھر دے وچ کرانی اے جی قرآن خوانی، تے اس لئی صفائیاں وغیرہ جیہڑیاں نا کر لینے۔ ویسے وی مٹی جیہڑی نا بہت زیادہ۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ ماشاءاللہ جی، جنت گل ستی اے، لسی لُسی ایہنوں پیائی اج تے گہری نیند ستی ماشاءاللہ۔ تے آہ جنت گل دے جی کھلونے، ایہہ لین چ لا دتے ایہدی مما نے۔ کیا بات اے! ماشاءاللہ کچن وی جیہڑا جی ساڈا تقریباً کمپلیٹ ہویا پیا، صرف ایہہ پلر جیہڑا اسی ایہنوں کرنا وا دوجا رنگ، تے اس توں بعد جی ایہہ صفائی سفوئی کراں گے۔ اندروں تاں صفائی جی کر لئی اے مقدس نے رات ہی، لیکن ایہہ کہ جیہڑی آ باہر صفائی، کچن دے وچ ایہہ کچرا کچرا پیا نا، تے ایہہ رنگ رُنگ تھلے گریا ہویا، ایہہ جی صاف کراں گے، کیونکہ اج ماشاءاللہ، ماشاءاللہ جی، الحمدللہ جیہڑا اے قرآن خوانی کرانی اے۔ قرآن خوانی کرا کے تے انشاءاللہ تقسیم کراں گے جی لوکاں چ، تے اللہ پاک قبول فرمائے اور سانوں اس گھر دے وچ رہنا نصیب فرمائے اللہ پاک۔ ویسے وی تسی ساڈی یوٹیوب فیملی جی بڑیاں دعاواں کردے ہو ساڈے واسطے۔ تے ماشاءاللہ جیہڑا دروازہ اے جی، ایہہ وی ساڈا فائنل ہو گیا اے۔ تے جیہڑا ماشاءاللہ دیکھو جی کنا پیارا لگ رہیا اے۔ مین دروازے دے اتے جی اسی ایہدا جیہڑا نا ارادہ بنایا لگان دا۔ تے دروازے نوں جی اک کوٹ ہور ہونا، بھائی ہوری اوہ آئے ہوئے، اوہ کرن گے۔ ایہہ کلر دا جی اسی کنٹراسٹ ایہہ بنایا، اتے لال کیتا، ایہہ تھلے ایہہ کلر، مکس کلر بنایا، بنا کے اوہناں دا آہ کیتا۔ تھلے جی ایہہ ویکھو سوراخاں دے وچ لال کیتا، ایہدا وی بارڈر بنا دتا۔ تے ماشاءاللہ میں کہنا بڑا پیارا لگ رہیا۔ جدوں ایہہ دیواراں تے ایہہ نشان نشون گئے نا، ایہہ ہن جی اک کوٹ لانا ایہہ دیواراں تے ساریاں تے ایس رنگ دا، ایس رنگ دا۔ فیر ایہہ جداں دے نشان بنے نے، ایہہ ختم ہو جان گے نا، فیر انشاءاللہ سارا سوہنا لگے گا۔ سیڑھیاں تے جی وچ بڑا کچرا پیا اے، مٹی نھیری دی پئی ہوئی اے۔ انشاءاللہ جی ایہہ وی دھوواں گے اج تاکہ صاف ستھرا ہو جاوے۔ ایہہ ویکھو نا نشان لگے تھلے، ایہہ سارے ختم ہون گے۔ اس توں علاوہ جی ایتھے تاں اسی جی ایہہ اگے گھر دے پکا تھوڑا جیہا کر لیا سی، لیکن ایہہ کہ جدوں گھر دھوئی دا نا پانی انج آندا تے سارا اگے گارا ہو جاندا۔ تے ایہہ کیری سٹوائی اے جی میں، ایہہ ہن جی کہی پھڑ کے جی ایہنوں سارے نوں جی کھلارنے آں تاکہ جدوں پانی پونی نال دھوئے تے گارا نہ بنے۔ انج کر کے کھلار دیاں گے، تھوڑی جیہی ایتھے نال ایتھے کھلار دیاں گے، اس توں علاوہ تھوڑی جیہی اوتھے کھلار دیاں گے، اوہ جگہ جتھے گملے شملے پین۔ تے ایہہ نم دا جی پودا اسی لایا سی، تے تہانوں پتہ ایہہ وی لگدا سک گیا اے۔ ایہنوں دیکھنے آں کہ بھلا ناخن مار کے گلا اے کہ ہلکا پھلکا گلا اے، لیکن کوئی پتہ نہیں، اللہ دے کم نیں، اللہ چلا دیوے تاں چلا دیوے۔ ایہہ جیہڑی نا ماشاءاللہ پلک، ایہہ ساڈی ایدھر لو نال سک گئی سی، وچوں کجھ پتے ہرے ہیگے، انشاءاللہ ایہہ امید اے چل پیا۔ تے دھریکاں تھلے جیہڑیاں جی امی دے ہتھاں دی لگیاں ہوئیاں، ایہہ وی چل پئیاں۔ الحمدللہ جی، الحمدللہ۔ کیری جیہڑی جی سٹائی سی، ایہنوں جی میں پہلے کھلاریا، کھلار کے جی فیر اچھی طرح اتے پھٹی ماری اے، لیول کیتا، فیر جی ایہنوں کم از کم 1 گھنٹہ میں پانی لایا اس کیری نوں۔ میں کہیا ایہہ کیری نوں جی اچھی طرح پانی لانا پیندا تاکہ تھلے بیٹھ جاوے، اڈے نہ۔ 2 گھنٹے جی میں دھپ تے کم کیتا، فیر میں اندر چلا گیا، تھوڑا جیہا پانی شانی پیتا، اک گلاس لسی دا پیتا۔ لسی پی کے تے جی فیر ہن میں کہیا جی یوٹیوب فیملی نال شیئر کریے کہ جگہ جی دیکھو کنی نیٹ اینڈ کلین ہو گئی، صاف ہو گئی۔ بس ایہہ تھیلے تھولے پین، کچرا کچرا چک کے پراں سٹاں گے۔ ایہہ اٹاں چک کے انشاءاللہ ایتھے چکا لاواں گے، جوڑ دیاں گے تاکہ ایہہ بکھریاں بکھریاں بھیڑیاں لگن ڈئیاں۔ دھپ وی جی اج بہت زیادہ وا۔ اندر وی جی میں پانی پونی لا دتا تاکہ جیہڑا رنگ تھلے گریا ہویا نا، ایہہ تھوڑا جیہا نرم ہو جائے تے فیر ایہنوں نہلے نال پٹاں گے تاکہ ویہڑا اندروں جیہڑا اے نا سارا صاف ہو جائے گا رنگ دے نشان۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، جیہڑا ساڈے گھر دا پہلا گفٹ اے نا، اوہ اسی وچھا لیا وا۔ تے گفٹ جیہڑا نا سانوں بیڈ ہے نہیں گا، پہلے گفٹ آ گیا۔ ہاں بھئی بیڈ ہے نہیں ساڈے کول تے بیڈ شیٹ گفٹ سانوں جی پہلے ہی آ گیا تے اوہ منجیاں اسی وچھا تیاں تے ایہناں اتے پا تا۔ صفائی وغیرہ میں کر لئی آ۔ ہن چٹائی بچھائی آ، ہن مدرسے چ بچے بلاواں گے تے گھر دے وچ نا قرآن خوانی کراواں گے۔ ہن تھوڑا بولن چ نا تکلیف ہوندی، اس لئی میں ہن زبان پکی ہوئی۔ گرمی ہو گئی نا، تاں زبان تے چھالے بن گئے۔ ہاں، اس واسطے گرم چیزاں چھوڑ دے، چائے چھوڑ دے، ٹھیک اے نا؟ تے ماشاءاللہ جی صفائی سفوئی کر دتی ایہنے۔ تے بیڈ شیٹ کہہ رہیا ہاں، چٹائی وی وچھا دتی جی اسی۔ آہ دیکھو، ایتھے ماشاءاللہ بچے قرآن پاک آ کے پڑھن گے۔ اج آپاں دیگ وی بنوانی ہیگی، قرآن خوانی وی ہے تے پچھلے ٹائم مدرسے وی جانا وا، یعنی کہ 3 کو وجے نا، 4 وجے جاواں گے، بچے لے آواں گے۔ ٹھیک ہو گیا؟ الحمدللہ، دیگ جیہڑے بھائی ہوراں کول بنوانی سی مقدس، اوہ آ گئے نیں بھائی ہوری، ہیں، تے اوہناں نوں پانی شانی پلا لواں تے چاول جیہڑے اوہ کڈھ کے رکھ، ہیں، میں اوہناں نوں چاول چول دینا تے گوشت وی لیاؤن والا، پیاز تے ایہہ سامان وی جا کے میں لے آؤنا، ہیں۔ اوکے ہو گیا۔ اسی گھر دے وچ پرماننٹ شفٹ ہن ہوئے آں تے بھائی ہوراں نوں دیگ واسطے دوروں بلایا تے ہن میں کہیا دھپ چ آئے تے پانی شانی اوہناں نوں پلائیے۔ سادہ پانی جی میں پہلے پلایا تے ہن میں کہیا بوتل پلانے آں گرمی دے وچ، کیونکہ نا تلخی لگدی اے۔ آئے وی دوروں بھائی ہوری۔ بھائی جنہاں نے دیگ بنانی اے نا جی، اوہ بھائی عمر حیات دے پنڈ دے نیں بندے، کیونکہ ایتھے اسی ساریاں کولوں جی دیگ بنوا کے دیکھ لئی، کسے دی دیگ دا ذائقہ ہی نہیں سی۔ ہن میں کہیا باہر دا بندہ ٹرائی کرنے آں۔ بھائی عمر، آہ تسی بھائی ہوراں نوں باہر پلایا جے، میں ہور پا لیانا۔ ٹھیک ہے جی۔ پانی جی میں بہتا چھڑک بیٹھا، لنگھن والے نے پیر وچ لگ گئے۔ ماشاءاللہ جی، تسی دیکھو رنگ دے نال گھر کنا خوبصورت لگن لگ گیا۔ دیگ جی اگے جا کے دھونی پینی۔ لکڑاں جل گئیاں سکیاں جی، سکیاں لکڑاں جی اسی رکھیاں ہوئیاں سی، جدوں اودھروں آئے سی تے بالکل سکیاں پئیاں سی۔ میں چلاں ذرا مدرسے بچے لین واسطے بھائی۔ مدرسے وچ جی الحمدللہ میں پہنچیا واں تے اگے ایتھے رش لگیا ہوندا سی موٹر سائیکلاں دا، تے اج موٹر سائیکل میں دیکھے نہیں تے میں کہیا بچیاں دی وی چھٹی ہووے، کیونکہ قرآن خوانی کران نال بچے ضروری ہوندے نیں۔ شور آ رہیا اندروں۔ عمران لکھ لیا؟ جی۔ 0310 6535 456، 03106535456، عمران، ٹھیک ہو گیا؟ ٹھیک ہے۔ میں 5:30 دے درمیان آ کے بچے لے جاواں۔ کنے بچے لے جانا؟ 10۔ کھانا اوتھے؟ کھانا اوتھے۔ ٹھیک ہو، ٹھیک ہو۔ بچیاں دا میں آرڈر دے دتا۔ ایہہ پانی گرم ہے؟ ہاں جی۔ لو جی، گوشت دیکھ کے نا کوے جی بڑے اکٹھے ہو گئے تے کویاں دا بادشاہ وی آ گیا اپروں۔ ایہہ کویاں دا بادشاہ ہے۔ گولیاں پاؤندے سی کہ کل آئے سی۔ اوہ شاپر لے گیا، اوہ شاپر لے گیا۔ ٹیم آئی سی گولیاں پاؤن والی۔ کتیاں نوں گولیاں پا دے، ایہہ اوہ۔ میں کہیا ایتھے ساڈے تے چھ ست بیٹھے سی، میں کہیا اوہ لے گئے اک بادشاہ، ایہہ ویرانے دا بادشاہ ہے جی۔ ایہدی اودوں آیا نا جمعرات دا نورپور والا۔ کیہڑا ہنگامہ ہویا؟ ہاں، نورپور وچ تے کتا، ایہنے بچہ پاڑ دتا۔ ہاں، بچہ اک مر گیا سی۔ ہاں، اوہدی وجہ دے نال نا ایہناں نوں نوٹس بہت پیا۔ لو جی، گوشت وی ساڈا ماشاءاللہ جی دھوتا گیا۔ گوشت صاف لیتا سی نا بھائی اوہنے؟ ہاں، میں تازہ کرا کے لیاندا۔ گڈ ہو گیا۔ ایہہ کی کھائی جا رہی؟ بریڈ؟ کیوں؟ روٹی نہیں کھا ہوندی؟ ہور؟ منہ سارا پکیا پیا۔ منہ پکیا پیا تے تینوں لیا نہ دیواں اوہ گلیسرین، میرے خیال ہے منہ چ لان نال چھالے چھولے ختم ہو جاندے ہیں۔ ٹھیک۔ گلیسرین صحیح ہے نا؟ یا کوئی ٹیوب شیوب لے آؤنے جیہدے نال چھالے ختم ہو جان۔ چلو میں تینوں لیا دینا دوائی۔ ٹھیک۔ بلکہ اوہ دیگ پکنے تھوڑا ٹائم رہ گیا، دیگ پکوا کے نا تے فیر میں جانا، ہاں۔ فیر میں چلا گیا، پچھوں کوئی چیز ضرورت ہوئی تے فیر لیانی اوہناں واسطے مشکل ہوئے گی۔ بعد چ لے آؤنا۔ ہاں، چاول استاد جی کی بولدے آ؟ کہندے صحیح اے؟ دیکھ، تھوڑا جیہا موٹا وا، نہیں پکے گا ذائقے والا؟ ہاں، پکے گا۔ نہیں، اوداں جیہڑا تسیں کہیا سی اوہی چاول اے۔ ہاں، نہیں ہیگا اوہی۔ چلو۔ ورائٹیاں ہوندیاں نا۔ اچھا، اچھا، ایہناں دی۔ بریک ہو جاندیاں تے موٹیاں۔ ایہہ چاول تے اچھا وا۔ نہیں، ایہہ یعنی کہ جداں جداں تسیں کہیا سی، اسیں اوداں اوداں سامان لے کے آئے آں۔ دیکھن چ چنگا لگ رہیا آپاں نوں چاول۔ ہاں، چلو جی، اللہ پاک خیر کرے گا، اللہ برکت پائے گا، ذائقہ پائے گا۔ اوئے، آہ پانی تاں فیر وچ وڑ گیا بھائی عمر، آہ کھوڑ وچ فیر پانی وڑی جا رہیا۔ آہ دیکھو، آہ ایہہ پتہ نہیں کدھروں ای اینیاں کھوڑاں اگلے دن ایتھے بند کیتی، اورلی پاسے ہن اپرلی سائیڈ توں کھوڑ بن گئی۔ مینوں لگدا درخت ای پٹنا پینا آپاں نوں۔ نہیں، درخت نہیں، ہٹ جاؤگا ہن ایہہ، ہٹوگا کتے گل نہ جا، سانوں ہٹا کے ہٹوگا ایہہ۔ ہاں۔ ایہہ گملا بنا دینا سی کچھ پکا جیہا تھوڑا رکھ کے۔ آہ ادھر وی پے گیا۔ لو جی، ماشاءاللہ جی، بچے آ گئے۔ میں اگے اگے آیا تے بچے پچھے پچھے۔ سردار دے نال بھیجیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ چلو چلو بچے، اندر سدھا۔ سپارے میں کہیا لے۔ چلو چلو پتر۔ چلو چلو پتر، اندر چٹائی وچھائی پئی اے۔ جتھیاں ایتھے لا دے۔ بیٹھو ماشاءاللہ، ایتھے پڑھو، پنکھا میں چلا دینا۔ تکیہ جی دینے آں بچیاں نوں۔ ایتھے رکھو پتر قرآن پاک۔ کرا کے لین۔ صحیح اے ایتھے؟ چلو۔ پانی لے آئی اے، بچیاں نوں پانی پیانا۔ کہنا دو خل دو ہو گئیاں؟ اچھا، چلو فیر دو بھر لینے آں۔ لو جی، اسیں پانی لین گئے آں تے بھائی ہوراں نے پچھوں دیگ پکا کے تے دم وی لا دتا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، جنت گل اٹھ گئی۔ او آ جا، آ جا، آ جا، آ جا۔ چپ، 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 رونا نہیں ہے۔ تیری مما تیرے کپڑے استری کر رہی۔ یہ دیکھو۔ آ لے، ایہنوں پاؤنے۔ اینڈ ہو گیا دم دا ہن۔ سیک کنا ہے انگاریاں دا۔ پٹو کھاں بھلا بسم اللہ کر کے۔ بسم اللہ۔ سبحان اللہ۔ شاہ سبحان اللہ۔ قربان جاواں تیری نعمتاں توں میرے سوہنے ربا۔ کیا بات ہے۔ نہیں لگن گے، ہیں؟ ہن ایہہ کندھ نال نہیں نا لگے گی؟ اوہ بورا تھلے ہو گیا۔ تھوڑی جیہی الٹا کے نا، تاکہ چاول، تھوڑی جیہی دیگ الٹا لو، ٹیڈھی کر کے رکھ لئیے۔ ایتھے۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد. لا إله إلا أنت سبحانك، واغفر لنا واغفر لنا محمد رسول الكريم. یا اللہ، یا رب، صدقہ سے اعلیٰ حضرت خادم اسلام سے لے کر میرے ہاتھ اٹھا کر جتنے بھی مسلمان، یا اللہ، یا رب العالمین، خاص طور خصوصاً یا اللہ اس درس سے تعلق رکھنے والے، یا اللہ، یا رب العالمین، سب کی مغفرت فرما، سب کی بخشش فرما۔ یا اللہ، یا رب العالمین، خاص طور خصوصاً یا اللہ، یہ جس مقصد کے لیے پڑھا گیا، یا اللہ، اس کلام پاک کی تلاوت کی گئی، یا اللہ، لنگر شریف کا اہتمام کیا گیا، یا اللہ، یا رب العالمین، اس مقصد کو پورا فرما۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لے پتر پھڑو، دو دو تن تن جنے ہو جاؤ۔ لے پت پھڑو، لے پت کھاؤ میرا پتر۔ لو بھائی عمر، آ فریاد نوں دیو، تسیں کھاؤ، میرے واسطے وی پاؤ۔ یا اللہ، اس مقصد میں کامیابی عطا فرما۔ یا اللہ، خاص طور خصوصاً اس گھر میں کروڑہا رحمت، اس کلام پاک کے صدقہ سے یا اللہ، جو بھی اس گھر میں رہنے والے افراد ہیں، یا اللہ، سب کی پریشانیاں، مشکلیں، مصیبتیں دور فرما۔ یا اللہ، جو بیمار ہیں، گھروں میں ہیں، اسپتال میں، یا اللہ، سب کو شفائے کلیہ عطا فرما۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، اج قرآن خوانی وی کروائی اے تے اج جیہڑا پرمٹ سی شفٹنگ اے نا، سمجھو کہ اج ساڈی ہو گئی اے۔ اور ماشاءاللہ جی دیگ وغیرہ وی بنائی، مدثر دے بچے وی آئے سی تے پڑھائی وغیرہ ہوئی۔ ماشاءاللہ اج بہت اچھا دن جیہڑا نا گزریا وا۔ تے نویں گھر دے وچ ماشاءاللہ جی نویں گفٹ وی آنے شروع ہو گئے، یعنی کہ اک سب توں پہلے ہیگی آ بیڈ شیٹ، بیڈ ہے نہیں گا، بیڈ شیٹ پہلے آ گئی اے۔ تے کوئی نہیں، تے ہور وی ماشاءاللہ اک چیز گفٹ آئی اے تے اوہدا ہجے مینوں نام نہیں آندا ہیگا، نہ مینوں چلانے آندا وا۔ تے ایہہ اے کہ دوسرا میرے بچے لے کے۔ لو جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، مومن عروت گفٹ لے کے آئے۔ ایہہ ہن پتہ نہیں کی اے، ایہدا نام ای نہیں۔ باخدا یوٹیوب فیملی، قسم والی گل اے، سانوں نام، کی کہندے؟ Air fryer. Air fryer, air fryer, ہوا، ایئر مطلب ہوا ہوتا ہے نا؟ مطلب یہ اوون کی طرح یوز ہوگا، مطلب فرائی چیز ہوا کرے گی بٹ آئل کے بغیر۔ او گڈ ہو گیا۔ ایہہ وی سکھانا، ایہہ بہت سکھانا ای پینا تہانوں مقدس نوں۔ ہاں جی، انشاءاللہ۔ ہاں۔ ہماری طرف سے آپ کو۔ واؤ، مومن کا گفٹ اتنا پیارا، خوشبوؤں سے بھرا گفٹ، اوئے ہوئے، چمک رہے پھول۔ اللہ تعالیٰ آپ لوگوں کو ہمیشہ اس طرح ہی خوش اور آباد رکھے۔ خوش اور آباد۔ Thank you مومن، بہت بہت شکریہ۔ لو جی، اب عروت یہ کیا لے کے آئی؟ گجرے۔ واہ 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 واہ، کیا بات ہے جی۔ ایہہ لے کے آئی عروت، ایہدا ناں اے ایئر فرائر۔ گڈ ہو گیا۔ عروت، اس نوں رکھ دے پت، تھک جانا۔ یہ دوائی بول رہا ہوں۔ دوائی نہیں ہے، مٹھائی ہے بھائی۔ یہ مٹھائی دادو کے لیے۔ مٹھائی دادو کے لیے ہوگی۔ دادو کو بھی ہمیشہ خوش رکھے، سلامت رکھے، لمبی زندگی دے۔ اور آپ کو تو کیا آج گفٹ مل گیا، چاچو کو بھی مل گیا۔ چاچو کو تو چلو چاچو کے لیے بہت ساری دعائیں ہیں ہماری طرف سے۔ دعائیں ہیں ہماری طرف سے۔ اچھا، اور بہت دعائیں۔ دادو کے لیے مٹھائی ہوگی۔ اچھا، چچی کے لیے یہ گفٹ ہو گیا۔ ہاں جی۔ اچھا، یہ کس کے لیے ہے؟ یہ گجرے ہیں۔ یہ بھی۔ اچھا اچھا، دو گجرے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہ دادو کو پہنا رہا ہے؟ جی۔ پہناؤ۔ واہ بھائی واہ۔ ادھر جی دادو کو پہنایا جا رہا ہے، ادھر عروت جو ہے چچی کو پہنا رہی ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ مبارک بھی ہے نا دادو کو گھر کی؟ مبارک ہو، مبارک ہو۔ شفٹ ہونے کی مبارک۔ ہمیشہ اللہ تعالیٰ جنت کو خوش آباد رکھے۔ آمین ثم آمین۔ بہت شکریہ بچوں، دل کی اتھاہ گہرائیوں سے آپ کا اور آپ کے ممی پاپا کا شکریہ۔ آمین، آمین۔ باقی اللہ پاک آپ کو اس گھر میں خوشیوں کے ساتھ رہنا نصیب کرے۔ آمین۔ باقی چاچو، میری دل سے دعا ہے کہ جنت ہمارے لیے مطلب بہنوں کی طرح ہے، تو اللہ پاک اس کے نصیب اچھے کرے، اس کو بہت ساری کامیابیاں دے۔ آمین۔ اور انشاءاللہ ایک دن بہت اچھی بچی، پڑھنے والی بچی بنے گی۔ ہاں، یہ میرے اوپر جائے گی۔ ہاں، تیرے اوپر جائے گی۔ اور گائز، یہ 100 روپے مجھے ملے ہیں میری اپنی گائز دیکھیں، یہ بہت بڑی ناانصافی ہے۔ دادو ہمیشہ سے مومن کی سائیڈ لے لیتی ہیں، مجھے نہیں دیتی ہیں۔ بس اب نہیں امی، مومن نوں دتا 100، تسی عروت نوں کیوں نہیں دتا؟ میں، ایہہ ہے ای کوئی نہ۔ اچھا، ایہہ ہے ای کوئی نہ، ایہہ مومن چیتا رہندا تہانوں، عروت چیتے نہیں رہندی۔ مجھے بھول جاتی ہے۔ دراصل جی امی جیہڑی نا مومن نال زیادہ پیار کردی اے، بس۔ بعد میں۔ یہی ہر کوئی بتاتا ہے، بھائی چھوٹا ہے، اس وجہ سے زیادہ پیار کرتا ہے۔ ہاں۔ یہ اس کی ویسے وہ بھی ہے۔ واؤ، یہ تو جی بڑا پیک ہے، بڑا پیارے طریقے سے پیک ہے۔ یہ۔ رکھو جی ایہنوں ہن اندر۔ تے ماشاءاللہ جی ماشاءاللہ، بہت ہی خوبصورت گفٹ ہے اور مینوں بہت پسند ہے۔ Thank you مومن اور عروت، بہت بہت شکریہ۔ مومن کول کھڑا تیرے۔ عروت ادھر سی۔ مومن دا پہلا گفٹ پتہ نہیں کی تھا۔ میرا پہلا گفٹ تھا، وہ بھی تھا جنت کو، میں نے دیا تھا۔ بہت ہی وہ بائیک سی، ہے نا؟ بائیک۔ ہاں، بچے والی بائیک۔ اس بچے کو۔ ہاں، اوہ چلاندی نہیں نا اجے، اوس گھر وچ جگہ نہیں سی ہیگی۔ وہ پڑی ہوئی ہے اوپر۔ ہاں، اوپر۔ بہت پیاری بائیک ہے وہ۔ چلایا کرے گی اپنی۔ وہ ابھی بیٹا چلایا کرے گی نا، ابھی ادھر جگہ بن گئی ہے۔ اب ادھر چلائے گی، اب مزہ آئے گا۔ ہاں، اب چلایا کرے گی۔ اصل میں ادھر نا وہ جگہ نہیں تھی، مطلب صحیح جگہ نہیں تھی نا، اس لیے۔ تو وہ خراب ہو جاتی۔ اب یہ گفٹ جو ہے نا آپ لوگوں کا، ہیئر فرائر۔ یہ ہیئر فرائر نہیں، ایئر فرائر، ہیئر والوں ایئر فرائر۔ اچھا، ہاں، یہ اب روز یوز استعمال ہوگا۔ پہلے سیکھیں گے، پھر اس میں چیز بنائیں گے۔ عروت سکھائے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا کیا ہے جی اس میں؟ چلانا سکھانا ہے۔ اوئے ہوئے، سوہن حلوہ، گلاب جامن، رس گلے، برفی، مٹھائی بھی کمال کی لائے ہیں۔ بسم اللہ الرحمن۔ آپ دکھائیں گے۔ ویورز کو بھی کھلا دیں۔ یہ بھی منہ کر رہی ہے۔ ہاں، گلاب جامن ہے۔ یہ دیکھو گلاب جامن منہ میں۔ گلاب جامن۔ اس کی ویڈیو بنا۔ جنت نے بھی کھا لیا۔ اچھا۔ یمی، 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 یمی۔